معزز حاضرین و سامعین، ساڈی گفتگو دا ایک اہم سلسلہ شروع ہو رہا ہے۔ اس دور دے وچ اپنے ایمان نو بچاؤنا انتہائی ضروری اور مشکل ہے۔ جس بندے نوں قرآن و حدیث دا علم نہیں ہوندا، ان جیڑا بندہ چار گلاں سناوے وہ اس نال ہی ڈر پڑتا ہے، وہ آتا ہے ٹھیک ہے بڑی انجی اسی۔ اور شروع دے وچ ہی امت نو فرقیاں دے وچ تقسیم جڑا ہونا پیا، اس دی وجہ یہ آئی کہ لوگاں قرآن و حدیث نو چھوڑیا گلاں دے لائے۔ کسے بندے کوئی گل سنائی، وہ تین پتہ لگا ہے انج ہو گیا، تو کہ اچھا مڑ تو بھائی بڑا غلط ہو گیا۔ اس بندے یہ نہ پوچھا جیڑی گل میرے تائیں اپڑی ہے، اس گل دی حقیقت کی ہے، انج ہو بھی سکتا ہے یا نہیں، یا ساڈے کول جو قرآن مجید موجود ہے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت موجود ہے، طریقے حضور دے موجود ہیں، جڑیاں یہ گلاں ہن ساڈے تائیں اپڑدیاں پئیاں، یہ قرآن و حدیث ہور رکھے گلاں سون والے ہور گلاں کرے، تے بات اسی کیڑے پاسے جاویے؟ قرآن و حدیث دی منیے یا بندیاں دی منیے؟ یہ ایک بنیادی وجہ بنی۔ اگر اس چیز دا اس وقت خیال کر لیا جاتا تے امت فرقے نہ بنتے اور دین نو نقصان نہ ہوندا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ لوگ گاڑا نہ دیں، اور اگر لوگ قرآن و حدیث ال توجہ کر دے، انہاں نوں پتہ لگدا بھی جس بندے نسی گال دیندے پئے ہاں ادے بارے اللہ دا قرآن کیا، اور اس دے بارے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان کیا آخیا۔ حضور دی زندگی اس بندے نال کیویں دی گزری ہے، اس بندے دی حضور نال کیویں دی گزری ہے، یا اللہ اور اس دے رسول نالوں مین چنگی سمجھ آن لگ گئی ہے۔ ایک بندے دے بارے اللہ اور اس دے رسول نو نہیں سمجھ لگی بے اس بندے بھائی بندہ چنگا نہیں، انہاں اس بندے نے ٹھیک آکھ چھڑیا ہے تے بعد وچ بندیاں نوں پتہ لگا یہ بندہ تے نہ ٹھیک۔ یہ کی مطلب ہے بھئی اللہ اور اس دے رسول نو پوری گل دی پتہ نہیں لگا تے جڑے بعد وچ بندے آئے انہاں نوں بڑا پتہ لگ گیا گل دا، کوئی گل انج نہیں انج اللہ تعالی نعوذ باللہ کوئی بھول لگ گئی ہے ایتھاں اتارن وچ، یا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جنہاں اللہ رب العزت نے آن والے وقت دیاں بھی خبراں عطا فرمائی، جنہاں منافقاں دے نام لے لے کے مسجد نبوی دے وچوں کڈیا، جس ٹائم حکم آیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اس چیز دا علم نہ کہ جنہاں نال میری سب تو ڈھیر سنگت ہے، یہ نہیں بندے ٹھیک۔ یہ چھوٹی جی گل نہیں، حضور دے صحابہ برا سمجھنا گلاں کرنیاں، یہ تو اللہ تعالیٰ تے بھی اعتراض ہے اس بندے دا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے بھی اعتراض ہے
کہ جنہاں نال اللہ دے محبوب نے زندگی گزار دیتی. ایک دو دن اور چیز ہوندی ہے کسی نال تعلق بنے ہفتے داں دے دا پتہ لگ گیا نہیں ٹھیک بندہ چھوڑ دے. تے اللہ دے نبی دی زندگی گزرنی کسی بندے نال ایک کی دلیل ہے او بندہ جان تو چنگا ہے یا او بندہ نہیں ٹھیک. یہی بنیادی وجہ ہے کہ جنہاں انہاں چیزاں دا پتہ نہیں لگا انہاں آخیا چھڈو سن نہیں ضرورت قرآن مجید دی آیتاں دی نہیں سن ضرورت حضور دی زندگی دی سن جڑی ہے گل سنی بھی ہے نا باویں جیم ہی سنا وہ سناؤن والا بندہ غلط ہے صحیح ہے گناہگار ہے جھوٹا ہے سچا ہے. کوئی بندہ گل سناوے تے بندہ سوچی تو پمدا ہے نا گل کیڑا پیا سنائندا ہے. جے بندہ جھوٹا ہوئے تے بندے آتے نے دی گل دا ایڈا بھی اعتماد نہ کریا ہے اس تھوڑے ہی سچ بولیندا ہے جھوٹ ڈھیر بولیندا ہے. بندیاں لڑاؤن واسطے ادلیاں گلاں او دے جھوٹ بیان کر کے ادلیاں اے دے انجی اپنے کولوں رڑا کے لوگ بھی تھوڑی جی کوشش کریں تے اس بندے دا معاشرے وچوں پتہ لگ وی تے او دے کولوں بندہ جے دین لین لگ پوے ایہو جے بندے کول جیڑے بندے دا کردار ٹھیک نہ ہوئے جس بندے دی زبان اعتماد والی نہ ہوئے جی بندہ آکھے تو ہن میرے دین دا امام ہے جدے تو ٹوریا میں اودے ٹوریا کیوں انہاں کہا بھئی ٹھیک ہے گل یہ ہے بھئی تیرے کو پیسہ چنگا ہے. ایک ساڈے بندیاں نے ایک اور رولا بھی بن گیا فلانا ویکھو جی باویں نبی پاک نے صحابہ دا گستاخ کتنا پیسہ مڑ جی جی اللہ انہاں تے ناراض ہوندا انہاں دی گلاں نہ ٹھیک ہوندیاں تے وت رب انہاں کو پیسہ دینا انہاں تے بھکھیاں مرنا تے جی اتنا پیسہ انہاں دے کول ہے تے ایندا کی مطلب ہے بھئی اے بندے سچے نے. ساڈے بندیاں ہدایت نو پیسے نال جوڑ دے بجے بندے کو پیسہ ہے جاگیر ہے او تے معاملات ہیں جو بھی ہے ہن بھاویں او اللہ اور اس دے رسول نو مننے تے بھاویں نہ مننے بندہ او ٹھیک ہے کیوں او دے کول اتنا کچھ ہے. اس چیز دے بارے سمجھنا چاہیے ہے اج تائیں اے سوچ جڑی پیسے نال ہدایت ٹردی ہے ایک کافراں دی سوچ ہے یا مسلماناں دی سوچ ہے. سوچ بندیاں دے ذہن وچ عملی لیکن ویکھنا ہے کہ اے سوچ کافراں دے ذہن وچ عمدی ہے یا مسلماناں دے ذہن وچ عمدی. جس ویلے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان کیتا مکے والیاں کی آکھیا مکے والے یہی تو گل کیتی ہے کہ ویکھو جے نبی اللہ تعالیٰ بناونا بھی ہوندا آ کیڈے کیڈے سردار پے اتنا مال انہاں دے کول رب انہاں نہیں نبی بنایا تے اے جڑے محمد صلی اللہ علیہ وسلم یتیم بچہ جڑا ہے جد نہ ماں نہ باپ نہ کوئی سلسلہ مختلف دروازیاں دے پڑھیا ہن اے آکھے میں نبی ہاں تے بلا رب مڑ نبی انہاں بناونا نہ مال نہ کوئی شے نہ کوئی جگیراں نہ کوئی سونے چاندی نہ کوئی سلسلے تے اے نبی کیویں بن گئے او فلانا ویکھو تے کو کتنا کچھ ہے او نبوت دا دعویٰ کردا بھی سونا لگدا ہے کہ میں نبی ہاں اوتے کول اتنا کچھ ہے. اور انہاں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت دا انکار اس پیسے دی وجہ تو کر دیتا کہ جے رب نبی بناونا ہوندا تے انہاں اور بھی سہ کچھ دے چھڑدا. یہ تے نہیں صرف نبی بناونا اور کچھ ناز دینا. اور کدی کدی اے سوچ جڑی ہے کچھ کلمہ پڑھن والیاں وچ بھی آ جاندی ہے. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دی زندگی مشکل کتنی ہے کو حضور دعا ہی کر لین اللہ تعالیٰ دنیا داری وسیع کر چھڈے اے مشکلات چو نکل جاوے بندہ.
حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس وہم دے اتے کہ اے لوگ سمجھتے ہیں کہ پیسے نال دین دا پتہ لگتا ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم اگر اود پہاڑ نو حکم دیواں نا تے سونے دا بن کے میں محمد دے نال چلے۔ تسی کی سمجھدے ہو بھئی نبی دے کول اختیار کوئی نہیں، کوئی چیز کوئی نہیں، یہ دنیا ساری تے مال و متاع دے ڈھیر لگ جان، لیکن فرمایا سان انہاں چیزاں دی غرض نہیں، اسی اگلے جہان دے طلبگار ہاں، ایس دنیا دے طلبگار نہیں۔ اور ایک باری حضور علیہ الصلوۃ والسلام دوپہر دا وقت لیٹے ہوئے ہیں تے جیڑی چارپائی آئی حضور دی یا جو چیز تھلے آئی وہ سخت آئی جے دیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے، آپ دی کانڈ مبارک تے تے نشان بنے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھے نا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویکھو ہے کیسر و کسرا حکمران جڑے غیر مسلم ہیں انہاں دے کول کتنا کچھ ہے، تسی بھی اللہ تعالیٰ کو دعا فرماؤ جیڑی یہ حالت ہے غربت والی اس دے وچوں نکلیے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے عمر کیا تو اے نہیں چاہندا کہ انہاں واسطے دنیا ہوے ساڈے واسطے آخرت ہوے؟ سان تے اے ونڈ اچھی لگدی ہے کہ اس جہان تے زندگی اوکھی بھی گزر جاوے تے اگلے جہان دی سوکھی گزرے، بادشاہ والا نہ سٹائل ہوے نہ اتنا کچھ ہوے، ساڈے دن رات گزرتے رہن رب راضی رہے، بس اسی ٹھیک ہاں، ساڈا حصہ آخرت وچ رہنا چاہیے۔ حضرت عمر نو بھی سمجھ آ گئی کہ اے جڑا دین اور ہدایت ہے نا ان پیسے اور جاہ و جلال نال نہیں تولنا، ان اللہ رب العزت دی اطاعت نال تولنا ہے۔ بندہ چنگا او اللہ دے قرآن نے بھی فرمایا، کسے جات اے نہیں ذکر آیا بجے دے کول پیسے چار ود ویکھو دے نال ہو جاوے آئے او ہدایت۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کول پتریر ایک دے آیا قارون دعا کرون واسطے، میرے حالات نہیں صحیح، تسی چون نیک بندے ہو دعا کرو کوئی میرے حالات ٹھیک ہو جا۔ انہاں فرمایا جویں ہیں ٹھیک ہے، جویں ہیں ٹھیک ہے، پیسہ آ جاوے تے وقت بندے دا ذہن خراب ہو جاندا ہے، بندے دے معاملات خراب ہو جاندے ہیں، ان رب رسول دی بھی سمجھ نہیں آمدی، وہ بندہ آتا پیسہ ہی سب کچھ، جویں پیسہ لبدا ہے پیسہ ڈھونڈو، یہ کیڑی گل ہوئی آؤ پڑھو تے اے کرو تے اے کرو، یہ تے کوئی نہ گل۔ وہ لوگ دین نال تھوڑی رغبت رکھتے، اس کہ نہیں جی دعا کرو بس حالات نہیں ٹھیک، کچھ میرا کم جیڑا چل جائے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے دعا فرمائی، وقت میرے رب نے مال و دولت دی ریڑھ پیڑ کر دیتی، پیسہ اتنا آیا، وہ خزانے اتنے بن گئے یہ 70 کھچر یا اٹھ بھی اس قارون دے خزانے دیاں کنجیاں بھی نہ چاہ سکتے، خزانے کتنے ہو سکتے، اتنی دولت۔ تے وقت اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ہن سہ کچھ ہو گئی، ہن وچوں رب دی بھی دے۔ اس قارون کی آخیا بول گئی وہ گل میں دعا کرائی ہے یا میرے رب فضل کی نہیں، ہو سکیا بھائی گل یہ میں بڑی محنت نالے پیسہ جوڑیا ہے، یہ بلا کوئی راتوں رات میرے اتنے ڈہ پئی ہے، اتنی سونے جواہرات دیاں کو گڈڑیاں راتوں رات میرے ال پلٹی آئی ہیں، میں بڑی محنت نال ویکھو کتوں میں شروع ہویا کیڈی میں دن رات محنت کیتی ہے، عقل نال میں ایک سلسلہ چلایا ہے، اج میرے کو اتنا کچھ تے ہن ویکھو موسیٰ دے وچوں رب دے راہ تے بھئی رب میں ان کو دیتا ہے،
میں آپ اتنا اوکھا کمایا ہے، اتنا کچھ میں انج کیتا، اتو انج کیتا، بندہ انج ہی سمجھدا ہے نا، او میں چنگی کام کیتا، اتو انج میں بن گیا تے فیصلہ بڑا ہو گیا تے۔ اللہ دے نبی نے جس ویلے گل سنی نا حیران رہے، پھر اوہی قارون زمین دے وچ اللہ تعالیٰ نے لہا چھڑیا، جندہ جاگدا ہی زمین دے وچ لگا، تو رب دے مقابلے چ آ گئے۔ ہن اوتھے اس معاشرے وچ دو بندے آ، اللہ دے نبی حضرت موسیٰ، حضرات محترم معاشرے دے وچ شروع تو لے کے آخر تک ویکھیا جاوے بڑی عجیب عجیب مثالاں تواڈے سامنے نظر آندیاں۔ ایک سائیڈ ہوندی ہے جنہاں لوگاں کو دنیاوی مال و متاع اتنا زیادہ نہیں ہوندا، بادشاہی کوئی نہیں، عہدہ کوئی نہیں، دنیا دی ٹھاٹھ باٹھ اتنی زیادہ نہیں۔ دوسرے پاسے وہ لوگ ہیں جنہاں کو بڑی دنیا ہے، بڑا مال و متاع ہے، بڑا کچھ ہے۔ ہن قارون کیڑے پاسے لوگن بلا رہا، اللہ دا نبی موسیٰ کیڑے پاسے بلا رہا۔ ہن درمیان وچ کھڑے ہوئے بندے سوچ سکدے ہیں قارون تے رب راضی ہے جے ایڈے خزانے دے چھٹے، موسیٰ کول تے شے کوئی نہیں، رب کیڑا راضی سی، کیڑے نہ کول سلسلے، لیکن نہیں، ہدایت انہاں نے پائی جنہاں نے سمجھیا عمل ویکھنا ہے، سوچ ویکھنی ہے، پیسے نال نہیں تولنا۔ جے اے بندے دی سوچ اور عمل ٹھیک ہے، کردار ٹھیک ہے، اس دے وجود دے وچوں نکلے ہوئے اعمال ٹھیک ہے تے وقت بندہ بھی ٹھیک ہے، بھاویں مال ہے یا نہیں، لیکن اے دے مال ہے، سمجھ آ رہی ہے اس بندے دا مقابلہ موسیٰ نال نہیں ہو سکدا، اے باطل تے ہے، اے حق تے ہے۔ کسی نے تولن دی ضرورت نہیں کہ پیسے نال تولیا جاوے، جاگیراں نال تولیا جاوے۔ اللہ دے نبی حضرت ابراہیم بادشاہ دے نال ٹکرا گئے، نمرود ہر چیز کول موجود، حکومتاں ہی حکومتاں۔ میرے دوستو اوتھے بھی سوچن والے بندے سوچدے رہ گئے، نمرود جے ایڈا ہی بھیڑا ہوندا تے بادشاہی کیوں ڈی جاندی؟ او بھائی انہاں نے اس چیز دا نہیں پتا، بادشاہی کامیابی دی علامت نہیں، تقوی کامیابی دی علامت ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، فرمایا قدیمی عزتن مال و دولت اور جاہ و جلال نہ تولیا کرو، جدڑ بھی کسی دی عزت ویکھنی ہوے او دے تقوی نال ویکھی کرو۔ اللہ دے نبی حضرت ابراہیم اس وجہ تو کسے بھی نہیں آکھنا کہ باطل تے آن کے مقابلے وچ بادشاہ مال و دولت بڑی آئی، حضرت موسیٰ دے مقابلے وچ فرعون آ گیا۔ اللہ دے محبوب علیہ السلام تو پہلے حضرت عیسیٰ جڑے لوگ پھانسی دے رہے ہیں وہ بھی بادشاہ، اللہ دا نبی تختہ دار تے پہنچا دیتا، معاشرے وچوں سب تو اچھا انسان تختہ دار تے آ گیا پھانسی لین واسطے۔ میرے دوستو یہ کوئی عام جی بات نہیں، سوچن والے لوگ سوچدے ہون گے کہ ہن عیسیٰ نوں پھانسی ملن لگی ہے، بادشاہ پھانسیاں دیوار ہیں، لگدا ہے رب دا فضل انہاں تے ہی ہے جنہاں دے نال اتنا کچھ ہے۔ اگر اللہ حضرت عیسیٰ نال ہوندا تے کیوں یہ جہا موقع بندا، حضرت عیسیٰ بادشاہ ہوندے؟ نہیں، کسی نے یہ جرت نہیں ہوئی۔ خالق کائنات نے اوتھے اپنے نبی عیسیٰ اپنی رحمت نال ورفعناہ مکانا علیا، اللہ تعالیٰ نے جناب عیسیٰ انہاں لوگاں دے وچوں اٹھایا، اپنے آسمان تے بلا لیا، تے جڑے سازش کرن والے بندے آن انہاں دے وچوں ہی کی بندے دی شکل جناب عیسیٰ والی کر چھڈی، لوگاں سمجھیا اے عیسیٰ، پھانسی اس نو ہو گئی۔ خالق کائنات دا فضل جناب عیسیٰ دے نال رہیا۔ اے تولنا کہ مال و دولت جے دے کول ہے او دا کیتا قبول کر لویے، اوہی ٹھیک ہے، اوہی بندہ اچھا ہے، نا
ابو جہل کول ویکھو کتنا کچھ ہے، ابو لہب کول ویکھو کتنا کچھ ہے، عتبہ و شیبہ کول ویکھو کتنا کچھ ہے، کتنے باغات ہیں، کتنی جاگیراں ہیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا دور دیکھو، کوئی مالو متا کول نہیں، کوئی ایسی دنیا دی چاشنی کول نہیں جڑی لوگاں کھینچ سکے، لیکن کی ہے صحابہ بھی بن دے پین، او مالو دولت ویکھ کے نہیں بن رہے، حضور دی صداقت اور امانت ویکھ کے نال۔ یہ پتہ لگا کسے بندے دا عقیدہ سچا پیسے نال نہیں ہوندا، او دے کردار نال ہوندا ہے۔ کردار ٹھیک ہے، یہ اس کی صداقت دی گواہی ہو سکتی ہے، تے پیسے والوں للچائی نظراں نال ویکھنا سمجھنا کہ یہ بندے بڑے چنگے نے، مڑے رب نال راضی ہے، باویں نہیں نماز پڑھ دے، ویکھو کدی مسیتی نہیں آئے تے اتنا بھائی آؤ اتنا کچھ ہی نے، تسی آدھے ہو بھائی نماز پڑھو تے انج کرو، مڑ انہاں دے اوتے رب ڈھیر مہربانی کیتی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر اللہ تعالیٰ دے نزدیک ایس دنیا دی کوئی اہمیت ہوندی نا تے اپنے دشمناں نے ایک مکھی جتنی دنیا بھی نہ دیندا، سارے بھوکیاں کر کے مار چھڑدا جڑے اللہ تعالیٰ دے دشمن، لیکن میرے رب دے سامنے اس چیز دی کوئی حیثیت نہیں، جڑے اس لین وچ لگے انہاں نوں جو کچھ ملنا ایتھے ہی مل گیا، جڑے حق دی لین وچ لگے میرے رب نے انہاں دے اوتے آخرت مہربان کیتی۔ اس واسطے اے بھی ذہن جڑا ہے اس نو کدی بھی اے نہیں سوچنا کہ اس بندے کول گڈی بڑی وڈی ہے، اس بندے کول کوٹھی بڑی وڈی ہے، اس بندے کول جاگیر بڑی ہے، اس بندے کول بادشاہی ہے، اس بندے کول فلانی شے تے ہن جویں اے کردا پیا میں وی انج کرن لگ پیا۔ اے چیز جڑی ہے اے کوئی انسانی دی اچھائی نہیں، جن اللہ تعالیٰ دے بے شک وہ دنیا دیا نعمتاں اللہ تعالیٰ ان دتیاں جے ٹھیک رہا تے انہاں دا شکر کر سی، میرے رب نے میرے تے فضل کیتا ہے، او بات آکڑ سی نا، او آکسی میرے اللہ نے میرے تے فضل کیتا ہے، بات وہ بھی ٹھیک ہو جائے تے جے اے چیزاں نہ آئیاں بات اے دنیا دے واسطے مشکلات بن گئی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پہلیاں امتن بھی ازمایا گیا، کوئی نہ کوئی ازمائش انہاں آئی ہے، میری امت کی جڑی ازمائش ہے وہ مال ہے، وہ کی ہے مال دولت، اس چیز بندے ازمایا جانا، جتنا دشمنیاں ہیں جتنے لڑائی جھگڑے ہیں انہاں دے پیچھے ساری چیزاں دی تحقیق کرو، یہ چیزاں مل سکیں، ازمائش مال ہے، برا دا دشمن، رشتہ دار قریبی رشتہ داراں دے دشمن، لیکن بات یہ ہو رہی ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ رب العزت نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو وہ چن کے دیتے، یہ کسے بندے نے حضور دے صحابہ نہ چنگے لگن گویا کہ ان رب دا چناؤ چنگا نہیں لگا، ان حضور دا چناؤ چنگا نہیں لگا کہ ایک انسان نو اللہ دے نبی ساری زندگی نال رکھن تے اج وہ آکھے بنے نہیں ہو تو بندے ہی نال کی او جی فلانی ویکھو نہ اور روایت فلانی کہانی او تو نہ انج کر دیتا، اوتھے جیڑا صحیح مسلمان ہے وہ تو حق بنتا ہے اسی کہانیاں نہیں سننیاں، اللہ دا قرآن سننا ہے اور حضور دا فرمان سننا۔ حضور دے صحابہ دے بارے جھوٹ سنا کے لوگاں دے ذہن خراب کرنے کہ وہ تو صحابی کوئی نہ بندے ٹھیک، آؤ اللہ دے قرآن کو پوچھئے صحابی بندے ٹھیک ہیں یا نہیں۔ اللہ رب العزت نے سورۃ فتح دے اندر ارشاد فرمایا محمد رسول اللہ
فرمایا وہ محمد اللہ تعالی دے رسول ہیں، کوئی شک نہیں بڑے شان والے رسول نے، اور جیڑے صحابہ میں اپنے نبی دتے انہاں صحابہ دی بھی مثال کوئی نہیں۔ اللہ دا قرآن فرما رہا ہے والذین معہ، جیڑے اللہ دے محبوب دے آس پاس تو نظر آندے، ابو بکر عمر عثمان علی طلحہ و زبیر بلال و سعید، یہ سارے لوگ جڑے نذور دے صحابہ، فرمایا والذین معہ، جڑے میرے محبوب دے آس پاس لوگ ہیں، میں رب بڑے چن چن کے اپنے نبی عطا فرمایا۔ انہاں دیاں خوبیاں کی ہیں، ویکھو اصول ہے ایک وڈے رتبے دا ہوے، ایک چھوٹے رتبے دا ہوے، چھوٹے والا وڈیاں دیاں تعریفاں کردا چنگا لگدا ہے، اصول یہ ہے فلانا انجے ویکھو دی اے چنگی گل ہے، او دی اے چنگی گل ہے، وڈے والے گھٹ ہی چھوٹیاں دیاں تعریفاں کردے کہ اے چھوٹا انجے چھوٹا انجے، لیکن اپنے نبی دے محبوب صحابہ دی شان ویکھو، صحابہ دیاں تعریفاں میرا رب بیان پیا کردا۔ فرمایا والذین معہ اشداء علی الکفار، فرمایا میں اپنے محبوب نو او صحابہ دتے انہاں دیاں زندگیاں انج دیاں، انہاں دیاں سوچاں انج دیاں، اشداء علی الکفار، جڑے میرے تے میرے رسول دے دشمن ہیں، میرے صحابہ انہاں دے دشمن، میرے نبی دے صحابہ انہاں دے دشمن ہیں، کافراں دے دشمن ہیں۔ رحماء بینہم، آپس دے وچ میں اللہ انہاں تے فضل اتنا کیتا ہے، ایک دوے دے دشمن نہیں بنے، رحمان دی رحیمی دا اثر ہے کہ میں رب انہاں دے دلاں وچ ایک دوے واسطے رحم پا چھڈیا ہے۔ جدن وی ویکھو محمد عربی دے صحابہ آپس وچ مہربانی والا معاملہ کرسن، کافراں نال سختی والا معاملہ کر رہے۔ یہ تعریفہ کون پیا کرتا ہے؟ اللہ تعالیٰ پیا کرتا ہے کہ اپنے نبی نو صحابہ دیتے ہوں جی۔ اللہ تعالیٰ فرماوے کہ میرے نبی دے صحابہ جڑے او آپس وچ مہربان ہیں، ٹھیک ہیں، تے کہانی سناؤن والا بندہ آکھے وہ صحابی جڑے آن آپس وچ آن دشمن، آپس وچ کی آن دشمن آن جی۔ ویکھو حضرت علی تے حضرت ابو بکر تے دشمن آن، ہوں وہ کو پوچھنا تو چاہیے رب تیری گل منیے یا اللہ دے قرآن دی گل منی۔ جے بندہ کہانی سنن لگ پوے، حضرت امام اعظم ابو حنیفہ نے ایک دفعہ بڑی خوبصورت گل کی، لوگ حیران ہو گئے۔ گل ہو رہی ہے ختم نبوت کہ اللہ دے رسول آخری نبی ہے، آپ تو بعد کوئی اور نبی نہیں۔ تو ایک جا تے گل ہوئی، اس بندے آکھیا جی کوئی اگو دلیل دے وے اپنے آخری نبی تو بعد آن والی دی کہ میں بھی نبی ہاں، دلیل ہے۔ امام اعظم ابو حنیفہ نے فرمایا او دی دلیل تے یقین کرنا بھی کفر ہے۔ اس یقین نال سننی کہ دی دلیل صحیح ہو سکتی ہے، فرمایا اے بھی کفر ہے، کیونکہ حضور آخری نبی ہیں، پیچھے اور نبی نے آنا ہی نہیں، ہن کیڑیاں دلیلاں اس لے آنیاں؟ فرمایا ذہن وچ زاویہ پیدا کرنا کہ پتہ نہیں یہ دلیل سچی ہو سی، یہ بھی اسلام والے بندیاں دا کام نہیں۔ انج یار حضور دے صحابہ دے بارے کوئی بندہ برا بولے، انہاں دے امکان نو اس تے اوتے سوچنا وا پتہ نہیں ٹھیک ہو سی، اس وقت اللہ دے قرآن نو تے پہلے ہی تھلے رکھ چھڈیا نا۔ جدا یقین ٹھیک ہوے اس آکھنا جو اللہ دے قرآن آکھ چھڈیا یہ ٹھیک ہے۔ رحماء بینہم، آپس وچ کی ہیں مہربان ہے۔ یہ آکھے جی انہاں دا حضرت فاطمہ دے اوتے جی انہاں دروازہ ڈھا چھڈیا، اگ لا چھڈی آئی تے انہاں حضرت علی نے انج کر چھڈیا۔ ہن او دی گل مننی ہے کہ اللہ دے قرآن دی مننی ہے؟ اللہ دا قرآن فرما رہا رحماء بینہم، اپنے نبی نو صحابہ دتے جڑے آپس وچ بڑے مہربان ہیں۔ تراہم رکعا سجدا، فرمایا جدن بھی میرے محمد صحابہ ویکھو گے
تراہم رکعن سجدا رکوع دے وچ ویکھو گے سجدیاں دے وچ ویکھو یبتغون فضلا من اللہ ورضوانا انہاں دی ہور کوئی خواہش نہیں ہوئے گی صحابہ دی خواہش اے یبتغون فضلا من اللہ ورضوانا او جدن بھی دعا منگ دے پین اے منگ دے پین میرا اللہ اپنا فضل فرما راضی ہو جا اور رب دے فضل دے طلبگار نے رب نو راضی کرنے دی تلاش وچ نے انہاں نوں ہور کسی چیز دی تلاش نہیں اے حضور دے صحابہ دی نشانیاں فرمایا پھر میرے نبی دے صحابہ دی نشانی انہاں دے چہریاں تو بھی میں اللہ نے ظاہر کر دیتی ہے فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود فرمایا انہاں دے چہرے ویکھو گے انہاں چہریاں دے وچوں بھی سجدیاں دا اثر نظر آئے گا عبادت کا اثر نظر آئے گا ذالک مثلہم فی التوراۃ فرمایا اے چیز جڑی ہے جڑی محمد عربی دے صحابہ دیاں خوبیاں نے اے میں اللہ نے پہلے بھی بیان کیتیاں نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل فرمایا میں رب نے اپنے محمد عربی دے صحابیاں دا ذکر پہلے تورات وچ بھی کر چھڈیا ہے انجیل وچ بھی کر اللہ تعالی نزور دے صحابہ ایڈے چنگے لگن بھائی ذکر تورات وچ لبے ہزاراں سال پہلے آن والیاں کتاباں انہاں دے وچ رب انہاں دے ذکر کرے کہ آخری نبی میں ہو جائے صحابہ دینے تے اب مسلمان آ کے آج دا میں کلمہ بھی پڑھن تے صحابہ بیڑا بھی بولنا ہے پھر اس کی منیا ہے اس رب دا طریقہ نہیں منیا رب تو انہاں دیاں تعریفاں تورات وچ بھی کیتیاں انجیل وچ بھی کیتیاں قرآن وچ بھی کیتیاں اور اپنے نبی دے فرمان وچ بھی کروائیاں تے اے آکھے انہاں انج کر دیتا انہاں انج کر دیتا اس لے انہاں دے کہانیاں تے نہ ذہن رکھیا کر اس ویلے اللہ دے قرآن تے ذہن رکھیا کر صحابہ قرآنی شخصیات ہے انہاں دا ذکر کہیں کیتا ہے اللہ دے قرآن نے کیتا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث پاک فرمایا تھوڑے تک میریاں بڑیاں حدیثاں پہنچنی جیڑا کوئی انج دی حدیث سناوے نا جیڑی قرآن دے خلاف ہو بھئی قرآن اور گل کرتا ہے تے او بندہ آکھے بھئی حدیث ہے حضور فرمایا اس بڑے سمجھ جب آئے او جھوٹ بولدا پیا وہ سچ بولدا پیا نہیں کیونکہ اللہ دے فرمان اور نبی دے فرمان وچ کوئی ٹکراؤ کوئی نہیں وہ بندہ جھوٹ بولدا پیا ہے وہ تھان لڑاؤن دے چکراں وچ تہاڈے دین نو نقصان دین دے چکراں اللہ دے محبوب اپنی حدیثاں قرآن دے سامنے رکھ کسے مذہب دے وچ ساڈے مسلماناں دے جتنے فرقے ہیں کسے فرقے وچ اے نہیں با او حدیث من لیو جڑی قرآن دے خلاف ہوے نہیں انہاں آکھنا او اے حدیث روایت کرن والا بندہ جھوٹ بولنا ساڈے کول قرآن پہلے موجود نہیں جس لئے حضور اس دنیا تو تشریف لے گئے حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دا طریقہ آیا آپ بھی فرماندے ہیں حضرت امام جعفر صادق امام باقر پہلے فرما گئے آپ دے الفاظ ہیں فرمایا جدن کوئی بندہ تھوان ساڈی گل چ سناوے کوئی امام انج فرمایا ہے فرمایا اس ساڈی گل نو پہلے اللہ دے قرآن نال لکھیا ہے کی لکھیا ہے اللہ دے قرآن نال لکھیا ہے جیڑا بندہ تھوان ساڈی گل پہ سنیندا ہے بھئی اللہ دا قرآن کچھ ہور آتا پیا ہوئے تے بندہ جیڑا او تھوان گل پہ سنیندا ہے او کچھ ہور آتا پیا ہوئے اے کتاباں احتجاج تبرسی ساڈی اہل سنت دی ہے انہاں چ کوئی کتاب نہیں رجال کشی امالی شیخ توسی دی ان ترواں کتاباں وچ حضرت علی دا فرمان حضرت امام باقر دا فرمان حضرت امام جعفر صادق دا فرمان کی فرمایا جدن کوئی بندہ ساڈی گل تواڈے تائیں اپڑاوے بھئی امام انج پہ فرمیندے
تے ان پہلے قرآن دے سامنے رکھیا ہے، وات ان حدیث دے سامنے، سنت دے سامنے رکھیا ہے، بس ساڈے نبی دا طریقہ کیا تے فرمایا اگر او انہاں نال گل رلے تے منیا ہے، نہ رلے تے چھوڑ دیا ہے، وہ ساڈی گل نہیں ہو سکتی، وہ کسی ہوری دی گل۔ فرمایا فما وافق کتاب اللہ فخذوہ وما خالف کتاب اللہ فدعوہ، ان چھوڑ دیو جڑا قرآن دے موافق ہوئے ان من لیا ہے۔ وانظروا امرنا وما جاءکم عنا فان وجدتموہ للقرآن موافقا فخذوہ وان لم تجدوا موافقا فردوا، فرمایا وہ دی گل نو رد کر چھڑیا ہے۔ اتنی گل دا اماماں بھی پتا بندیاں ساڈا نام لے لے کے جھوٹ بول دے، لوگاں انجے کہانیاں سنونیاں تے اماماں نے بھی اصول پہلے دے چھڑیا۔ فرمایا کوئی تو نہ کہ نہ فلانے امام انج فرمایا، من نہیں لینا، او دی اس گل نو قرآن نال تولنا ہے، حدیث نال تولنا ہے، حضور دی سنت نال تولنا ہے۔ فرمایا جے ٹکراوے تے سمجھ جاوے اے ساڈا قول نہیں، اے بولن والا جھوٹ بول۔ ان کتاباں دے وچ بھی گواہیاں موجود ہیں کہ اماماں دے فرماناں بھی کہنا نال تولنا ہے، قرآن حدیث دا، جی او دے ٹکرا جاوے تو امام دا فرمان نہیں، جے مطابق ہوئے تے فرمایا وقت ساڈا فرمان ہونا ہے۔ جی حضور دے صحابہ دی شان اللہ دا قرآن میں بیان کرے، حضور خود بھی بیان کرے، یہ ساڈا بڑا تفصیلی موضوع ہے، آج صرف یہ تعارف تواڈے سامنے کروایا ہے۔ حضور بھی انہوں دے بارے فرمائیں کہ میرے صحابہ ٹھیک ہیں تے اے بندہ آکھ کے فلانے امام دا قول ہے، پھر او دی گل نو تساں سمجھ جانا ہے امامہ سچ فرمایا، امام پہلے ہی آل بیت تے فرما گیا، لوگاں ساڈا نام لے لے کے جھوٹ بولنے ہیں۔ اس نے تواڈے کول کی ہے کہ تسی تلیا ہے کہ گل قرآن نہ رلدی ہے نہیں رلدی، حدیث نہ رلدی ہے نہیں رلدی، جے نہ رلے تے سمجھ جاوے جھوٹ بولدا پیا، سچ نہیں بولدا۔ حضور دے صحابہ دا تذکرہ قرآن وچ کیویں ہے، حدیث وچ کیویں ہے، انشاءاللہ ساڈا یہ تفصیلی موضوع چلدا رہا سی، وقت نال اللہ رب العزت سر مسجد پہنچن دی